الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سارے پنڈال وچ موجود جتنے بزرگ دوست ساتھیو ساری انی خدمت وچ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ بعد السلام تساں کی میرے تو قبل خان الیاس خان صاحب بھی دسیا ملک صاحب بھی دسیا کہ اج دی جڑی تقریب ہے سعید ہے جس خوشی دی محفل وچ اساں تساں سارے دوست اکٹھے ہوئے ہاں اللہ پاک اے خوشیاں تساں اوپر قائم تے دائم رکھے دوستاں دی یاد محبت نال اساں تساں دوستاں دی خدمت وچ حاضر ہوئے ہاں ساڈے بھائی چوہدری آصف گجر صاحب حال مقیم سعودی عرب خوشیاں نال اس محفل نال تساں اہتمام کیتا دعا ہے کہ اللہ پاک خوشیاں نال ہی اس محفل نال اختتام نہیں ہوئے شیر ساتھیاں دی نظر رکھنے جان دے آپ ہی اڑنے میں
بڑی پیاری روبائی بیشوئی ہے ابتداء محفل استوا چند روبائیاں مالک قدوس نے کریم اللہ نے بارگاہ نے اندر وقت کی مدد رکھیو ديوان ایک مقام دے لکھیا ہے کریم اللہ نے بارگاہ نے اندر ديوان ایک مقام دے لکھیا ہے بھائی لطف گودڑی تفگو دڑی دلے کے سیجی اتے لطفگو دڑی دلے کے سیجی اتے و اتے بین نئی آمدا کی آنکھاں ایک زبان وچو بوجا کہن نہیں آندا کی آکھاں کسا لکھن والے نا خیال آواز کی دی آکھیا آکھا او چمکی بٹ ہویت دی ہو وچو
ਕਾਦਰੀ ਦਾ
سینے قادر میری نماز تے گل بن گئی بڑی پیاری روائی جناب نے پیش کیتی ہے آمد باری تعالی استواج چاند روائیاں ناتے سروے دو جہاں حضور تاجدار مدینہ جناب حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم سرکاری ناتے سبحان اللہ نظر چاند روائیاں